السلام علیکم۔ اللہم صل علی سیدنا محمد و آلہ و عترتہ بعدد کل معلوم لک۔ استغفر اللہ الذی لا الہ الا ھو الحی القیوم و اتوب الیہ، یا حی یا قیوم۔ اللہ تعالیٰ جیہڑے کم دے وچ، جیہڑی گل وچ خوش رکھے، انسان خوش رہنا چاہیدا اے۔ دکھ اوہدے ولوں، سکھ اوہدے ولوں۔ اوہدی دنیا بنائی ہوئی، دنیا دے وچ کوئی خوشی منا رہیا اے، کوئی غمی منا رہیا اے۔ اس طرح ای سالاں سال گزر گئے۔ اوہناں سالاں وچوں 2023 سال، ایہدے وچ کئی لوک بڑیاں خوشیاں مناؤندے رہے، کئی لوک دکھ روئے، بچے روئے، جوان روئے، بڈھے روئے، ماواں بھیناں روئیاں ساڈیاں۔ لیکن اس جگ نے تماشا ویکھیا، اس سال دا تماشا ویکھیا، سال نے ساڈا تماشا ویکھیا، اسمان نے ویکھیا، زمین نے ویکھیا، لیکن اسیں خاموش۔ ساڈی زباناں گونگیاں ہو گئیاں، سانوں کوئی گل نہیں سی ہوندی۔ کسے دے حق چ نہیں بول سکے، کسے دے خلاف نہیں بول سکے۔ اسیں بے بس ہاں، اسیں بے بس ہاں، اللہ دی ذات تے راضی ہاں۔ یا میرے مالکا، اس ملک دے اتے، اس دنیا اتے رہندے ہویاں کسے کول کمی کوتاہی ہو گئی، کسے نال وادھا گھاٹا ہو گیا اس سال دے وچ، تے اسیں وی معافی چاہنے ہاں، پر اسیں وی دوستاں نوں اپنے ولوں معاف کرنے ہاں۔ اس طرح اس سال نا دے اتے کسے ہتھ بنھ کے معافی منگاں گے، سال اسیں تینوں خوش نہیں رکھ سکے، نہ توں سانوں خوش رکھ سکیا، کیونکہ اسیں دوویں بے بس ہاں۔ بے بس انسان دی جیہڑی اے نا، ایہہ اللہ دی رضا جتھے راضی رکھے رہنا چاہیدا اے۔ اور میں اپنی، خاص طور تے اپنی افواج جیہڑی ساڈی سرحداں تے اپنے دن رات ٹھنڈ گرمی سردی وچ ماواں دے بچے، جوان بچے شہید ہو گئے حفاظت کردے، اوہناں نوں ہمت دتی اور ساڈی جاناں دی، ساڈے مال جاناں دی ساڈی حفاظت کردے نیں۔ ساڈی آرمی بہت زندہ باد آرمی اے، بہت دلیر آرمی اے۔ اللہ تعالیٰ ایہنوں اس طرح اپنی حفظ و امان چ رکھے، ساڈیاں حفاظتاں کردے رہن آئندہ۔ اور جو ساڈے بھین بھرا شہید ہو چکے نیں، جنہاں نوں دکھ ملے نیں، جو دنیا جا چکے آ، اسیں اوہناں واسطے کجھ نہیں کر سکے، فیر وی اوہناں واسطے دعا ضرور کریے۔ اور سارے مل کے اللہ تعالیٰ اوہناں دے درجات بلند فرمائے، اوہناں نوں جنت چ اعلیٰ عطا مقام فرمائے اور لواحقین نوں صبر و جمیل عطا فرمائے۔ میں